حدیث دی کتاب ہے، توجہ ہے، ایک بندہ رحمت عالم صلی اللہ علیہ وسلم کو حاضر خدمت ہویا، اکھاں دے اندر ہنجواں دی جڑی لگی ہے، پریشان آلے آقا علیہ السلام کو رو کے رد کر لگا، سونیا رمضان دا مہینہ ہے۔ آپ نے فرمایا بالکل ٹھیک ہے۔ کہنے لگا دن دوپہر دا وقت سی، گرمی دا موسم سی، کمرے دے اندر میاں بیوی کٹھے ہو گیا، نہ روزہ ہوتا رہنا میرا رہ۔ آقا علیہ السلام دی پیشانی تے پریشانی دے اثرات آ گئے۔ کیوں؟ فرض روزہ ہے، نفل روزہ او توڑ دینا بھی بڑی اللہ دے ہاں عجیب گلے، پر اے تے بہت ہی عجیب ہے۔ آپ نے فرمایا خیر ہوئی، تینوں نہیں پتا سی رمضان دا روزہ ہے؟ انہیں عرض کی تھی سونیا پتہ نہیں چلیا، ہن میں کی کراں؟ آقا علیہ السلام نے فرمایا اللہ دے قانون نو توڑ نہیں سکدا، تیرے نال جوڑ نہیں سکدا۔ اُدیاں اکھاں جو اتھرو شروع ہو گئے۔ حضور نے فرمایا بیٹھ جاؤ، میرے ول توجہ کرنا، میں کم دی گل کر لگا۔ صحابہ فرماندے نے اس گل دی وجہ تو انہا او بندہ مغموم نہیں سی جنہ حضور نو غم سی۔ چونکہ آقا پریشان ہو گئے، امتی غمزدہ ہوئے، حضور زیادہ غمزدہ ہو جاندے نے۔ فرمایا بیٹھ جاؤ، او مجمع وچ بیٹھ گیا، تانجے ایک بندہ ٹوکراں کھجوراں دا چکیا، دوڑدا دوڑدا آ رہے، پورے مجمع نو چیردا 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 آقا علیہ السلام دے کول پہنچیا۔ آقا علیہ السلام بار بار کدی ادو دیکھ دینے، کدی اس پاسوں دیکھ دینے، کدی پچھو دیکھ دینے۔ کیوں؟ حضور دے چہرے تے غم سوار ہو گیا، کیوں جے میرا امتی غم زدہ ہو گیا۔ انہیں آکے رض کی تھی سونیا اے ٹوکرا کھجوران داؤں، ساڑھی سال دی پنڈے میرے باپ نے کیا آقا علیہ السلام دے چلے وچ چار چار دن اگ نہیں جلدی، جا سب تو پہلے اے پھل کھجوران دا حضور نو دے کے آؤں، میں آپ دی خدمت حاضر ہویا ہوں۔ آقا علیہ السلام نے فرمایا ارجع الی ابیکا، اللہ تیرا تحفہ قبول کرے، واپس اپنے باپ دی طرف چلا جاؤ تے باپ نو میرا سلامی دیویں تے انہوں ایوی کمی صلی اللہ علیہ کا اللہ دے نبی تینوں دعا بھی دے رہے سن۔ سوچو تے صحیح جسنو حضور دعا دین۔ آقا علیہ السلام جدو وہ بندہ چلا گیا، کھجوراں دین والا حضور نے سر جھکا لیا۔ کیوں؟ کہ میرا امتی پریشان ہے، شاید اللہ کوئی فیصلہ نازل کر ہی دے وے۔ آقا علیہ السلام نے سر جھکایا، حضور دی پیشانی تے پسینہ آیا، آپ نے پسینہ پوچھیا، آپ نے فرمایا کدے گیا او بندہ جیڑا کہندا سی میں ہلاک ہو گیا، ہلکت و اہلکت اہلی یا رسول اللہ، میں بھی ہلاک ہو گیا تے میں اپنے گھر والیاں نو بھی ہلاک کر دیتا ہے۔ آقا علیہ السلام پسینہ بھی پوچھ رہے نے، فرما بھی رہے نے۔ او بندہ ٹوکرا کھجوراں دا ڈٹھی بیٹھا سی، سینے تے ہتھ مار کے کہنے لگا انا یا رسول اللہ، اللہ دے رسول میں ہی تے ہوا۔ آقا علیہ السلام فرمایا پھر انج کر یا تے 60 مسکین نو کھاڑا کھلا، 60 مسکین نو کھاڑا کھلا، یا ایک لونڈا آزاد کر، یا 2 مہینے دے مسلسل روزے رکھ۔
رون لگ گیا، عرض کر لگا سونیا جے انہا میں امیر ہوندہ تے پھر گالی کیڑی سی، میں 60 مسکین نو کھانا کیویں کھواواں تے میں لونڈا غلام کیویں آزاد کراں؟ مینوں ایک دن دی روٹی ملدی ہے، دوسرے دن دی روٹی نہیں ملدی۔ آقا علیہ السلام نے فرمایا اچھا پھر 2 مہینے مسلسل روزے رکھ۔ عرض کر لگا سونیا اگے رمضان دے فرض روزے میرے تو نبھائے نہیں گئے، کیویں روزے رکھاں؟ آقا علیہ السلام نے فرمایا اچھا انج کر پھر ٹوکرا کھجوراں دا لے جا تے مدینے دے سارے مسکیناں وچ تقسیم کر دے، تیرا کفارہ ادا ہو جائے گا۔ عرض کر لگا سونیا من احوج منی من اہل المدینہ، میرے تو زیادہ کون محتاج تے مسکین ہے؟ آقا علیہ السلام مسکرا پہ فرمایا جا پھر چلا جا اپنے بالا نو کھوا دے، اللہ کا دن تیرا کفارہ ادا ہو گیا۔